سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، ایک بندہ جہنم دے وچ بیٹھا، آقا علیہ السلام نے فرمایا، بخاری شریف دی حدیث پاک، حضور علیہ السلام نے فرمایا کہ ایک بندہ جہنم چ بیٹھا تے چیخا پیا ماردا، اچھی اچھی آواز نہ چیخا پیا ماردا ہے، روندا پیا۔ حضرات گرامی وہ رو رہی ہے، رب العالمین نے فرمایا میرے بندیا کیوں پیا رونا ہے؟ آخے مولا اے جہنم دی آگ میرے کو برداشت نہیں ہوندی، جہنم دی آگ میرے کو برداشت نہیں ہو رہی۔ رب العالمین نے فرمایا پھر؟ آخے مولا اس طرح کر، میں تنوں اے نہیں آندا بھی مینوں جنت اندر بھیج دے، اس طرح کر مینوں جہنم چوں کر تے جہنم دے کنارے تے بٹھا دے، تے مولا میں تیرے نال وعدہ کرنا، میں تیرے نال وعدہ کرنا کہ آج تو بعد اس تو بعد میں تیرے کو سوال کوئی نہیں کراں گا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، اللہ رب العالمین نے فرمایا بندیا سوچ لے۔ آخر مولا سوچ لیا، مینوں جہنم چوں کڈ کے تے جہنم دے کنارے تے بٹھا دے، تے مولا میں وعدہ کرنا کہ اس تو بعد میں تیرے کو سوال کوئی نہیں کراں گا۔ رب العالمین نے فرمایا فرشتیو جی مولا۔ رب العالمین نے فرمایا انہوں جہنم چوں کڈ کے تے جہنم دے کنارے تے بٹھا دیو۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ السلام دی بدن سیان والے ہو، عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ السلام دے غلامو، اللہ رب العالمین نے فرمایا فرشتیو عرض کیتی جی مولا، فرمایا اینو جہنم چوں کڈو۔ حضرات گرامی فرشتیاں جہنم چوں کڈ چھڈیا، عرض کیتی مولا ہن کی کریے؟ رب العالمین نے فرمایا اینو جہنم دے کنارے تے بٹھا دیو۔ حضرات گرامی ہن جہنم چوں نکلیا تے کڈ کے جنت دے جہنم دے کنارے تے بیٹھ گیا۔ حضرات گرامی تھوڑی دیر گزر دی ہے، پھر اچھی اچھی آواز نہ چیخا پیا ماردا ہے، پھر اچھی اچھی آواز نہ روندا پیا۔ رب العالمین نے فرمایا بندیا ہن کیوں پیا رونا ہے؟ ہر کردا مولا میں تے کیا جہنم دے اندر ہی بڑی گرمی ہے، اے جہنم دے اندر ہی بڑا سیک ہے، پر مولا میں تو دے ایتھے بھی گرمی برداشت نہیں ہوندی پی۔ یا رب العالمین ایتھے بھی مینوں بڑی گرمی پئی لگدی ہے، ایتھے بھی مینوں بڑا سیک پیا لگدا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا پھر آخے مولا او سامنے پانی دا چشمہ پیا نظر آندا ہے، میں تینوں اے نہیں آندا بھی مینوں جنت عطا کر دے، میں تیری بارگاہ وچ اتنا سوال کرنا وا، او سامنے پانی دا چشمہ نظر پیا آندا ہے، مولا مینوں چشمے دے قریب بٹھا دے، مولا اس تو بعد میں تیرے نال وعدہ کرنا وا، میں تے کو سوال کوئی نہیں کراں گا۔ حضرات گرامی رب العالمین نے فرمایا بندیا اگے بھی تو میرے نال وعدہ کیتا سی تے ہن بھی میرے نال گل پیا کرنا ہے۔ ہر کردا مولا ایک مرتبہ مینوں جہنم تو کڈ دیتا ہے، اے جہنم دے کنارے تے بٹھا دیتا، مولا تیریاں بڑیاں مہربانیاں نے، میں تیرا بڑا شکر ادا کرنا وا، پر اس تو بعد میں تے کو سوال کوئی نہیں کراں گا۔ حضرات گرامی رب العالمین نے فرمایا تینوں اجازت ہے۔ حضرات گرامی ہن چلدا چلدا اس پانی دے قریب پہنچیا، حضرات گرامی پانی نال اپنے جسم نو صاف کردا ہے، اے پانی پیندا حضرات گرامی اندر دی گرمی دور ہو جاندی ہے، حضرات گرامی پانی نال نہاندا ہے، اے باہر دی گرمی دور ہو جاندی ہے۔ حضرات گرامی درخت دی چھاں تھلے بیٹھ گیا، اے ٹھنڈیاں ہواواں جدوں جسم نو لگیاں، اے جسم دی گرمی دور ہو گئی، اکھ اٹھا کے ویکھیا تے سامنے جنت دا دروازہ نظر آ گیا۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ السلام دے غلاموں، حضرات گرامی ہن نظراں اٹھا کے ویکھدا ہے، اے سامنے جنت دا دروازہ نظر آ جاندا ہے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلاموں رب العالمین دی بارگاہ وچ ہاتھ جوڑ کر کردا مولا، اللہ رب العالمین نے فرمایا ہاں ہاں میرے بندیا دس کی گل ہے؟ ہر کردا مولا اے تیری بڑی مہربانی ہے، اے تو مینوں جہنم چوں کڈیا تے جہنم دے کنارے تے بٹھا چھڈیا، مولا میں تیری بارگاہ وچ عرض کیتی ہے، اے تو جہنم دے کنارے تو مینوں پانی دے قریب رکھ چھڈیا، مولا میں پانی نال نہاتا وا، اے پانی نو میں پیتا میرے جسم دی گرمی دور ہو گئی ہے، مولا درخت دی چھاں تھلے بیٹھا وا، اے مینوں بڑا سکون حاصل ہویا، مولا سامنے جنت دا دروازہ نظر پیا آندا ہے، میں تینوں اے نہیں آندا کہ مینوں جنت عطا کر دے، مولا میں تیری بارگاہ وچ صرف انی عرض کرنا وا کہ مینوں جنت دے دروازے دے سامنے بٹھا دے، تے مولا میں تیرے نال وعدہ کرنا وا اج تو بعد میں تے کو سوال کوئی نہیں کراں گا۔ اللہ رب العالمین نے فرمایا میرے بندیا اگے بھی تو میرے نال وعدہ کیتا سی، اس تو بعد میں نہ گل پیا کرنا ہے، ہر کردا مولا ایک مرتبہ میری گل من لے، اس تو بعد میں تے کو سوال کوئی نہیں کراں گا۔ سرکار دو عالم علیہ
اسلام دے غلامو اللہ رب العالمین نے فرمایا ٹھیک ہے حضرات گرامی چلدا چلدا جدو جنت دے دروازے وچ پہنچیا حضرات گرامی ہن جنتیاں نو اندر ویکھدا ہے اے سامنے جنتی نظر پہ آندے نے حضرات گرامی دسترخوان تے بیٹھے نے اے بڑیاں خوشیاں پہ مناندے نے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو ہن جنت دے دروازے اندر چاخیاں پیا ماردا ہے اللہ رب العالمین نے فرمایا بندیا اے تینوں پتہ نہیں کسے گھر دے اندر چاہتیاں نہیں ہو ماری دیاں حضرات گرامی دی اکھاں وچ آنسو آ گئے ہر کردہ مولا تمہیں تے بڑی مہربانی فرمائی ہے اگر اجازت دے میں سونے ربا ایک قدم دا فیصلہ رہ گیا اگر اجازت دے میں تے قدم چوک کے میں جنت وچ رکھ لواں ہر کردہ مولا میں تے بڑی مہربانی فرمائی ہو جہنم چو کڈیا جہنم دے کنارے تے بٹھا چھڈیا میں تیری بارگاہ وچ عرض کیتی مولا ایتھے بھی مینوں سیک پیا لگدا ہے مولا تو تے بڑا رحیم ہے تو تے بڑا کریم ہے تے مولا تو مینوں اجازت دے چھڈی تے یا رب العالمین میرے جسم نو بڑا سکون پہنچیا ہے میں بڑا گناہگار ہاں پر مولا تو اتھے بھی مہربانی فرمائی ہے اکھاں میں آنسو ہے ہر کردہ مولا تو مہربانی فرما کے جنت دے دروازے اگے بٹھا چھڑیا مولا تیرا جانا کچھ نہیں میرا سارا کچھ ہی بن جانا ہے تیرا جانا کچھ نہیں میرا سارا کچھ بن جانا ہے مولا اگر اجازت دے میں تے قدم چوک کے جنت وچ نہ رکھ لواں اللہ رب العالمین نے فرمایا میرے بندیا کیا تو اے نہیں چاہتا کہ تینوں میں جنت بھی عطا کر دیاں تے زمین و آسمان دے برابر تینوں جنت اندر جگہ بھی عطا فرما چھڑا اچھی بات آکھو سبحان اللہ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے ہو عربیہ کرنا حضرات گرامی دی اکھاں وچ آنسو آ گئے اللہ رب العالمین دی بارگاہ وچ کردہ مولا اگر دنیا دا بندہ کو مذاق کرے تے گل جچ دی ہے مولا دنیا دار کو بندہ مذاق کرے تے گل جچ دی ہے اے تو کائنات دا رب ہو کے میں نل مذاق بھی کرنا ہے مولا میں تے بڑا گناہگار ہاں میں تے بڑا سیاہکار ہاں مولا میں تے بڑا بد کردار ہاں میری انی اوقات کتوں کہ مینوں جنت بھی مل جائے تے زمین و آسمان دے برابر جنت دے اندر جگہ بھی مل جائے حضرات گرامی رب العالمین نے فرمایا میرے بندیا اے جا میں تینوں جنت بھی عطا کرنا وا تے زمین و آسمان دے برابر تینوں جنت اندر جگہ بھی عطا کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے غلاموں رب العالمین نے فرمایا جا ڈاکٹر صاحب تھوڑی آواز تو کھولو فرمایا جا تینوں جنت بھی عطا کیتی تے جنت دے اندر زمین و آسمان دے برابر جگہ بھی عطا کیتی تے عرض کردہ مولا میں تے بڑا گناہگار ساں میں تے نیاں مہربانیاں فرما چھڑیاں رب العالمین نے فرمایا تیرا بار بار سوال کرنا سانو بڑا ہی پسند آیا تیرا بار بار سوال کرنا سانو بڑا پسند آیا تیرا بار بار طلب کرنا سانو بڑا پسند آیا ہے حضرات گرامی وہ دیاں اکھاں میں آنسو ہے تے ہن اللہ رب العالمین دی بارگاہ وچ کچھ عرض کرن لگا ہے جڑا سننا چاہندا کہ سبحان اللہ آندا مولا غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا معاف کر دیں مالکا میں تیرا نام پکاریا آگے رب العالمین نے فرمایا ہاں ہاں بندے تو ہے آیا میں بڑا ستار ہاں تو غلطی کر کے معافی مانگ لئی ہن میں تیرا یار ہاں